والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى وكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام آقائے دو جہاں رحمت للعالمین جناب حضرت محمد رسول اللہ سب کو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات پچھلا خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے واقعہ معراج دے حوالہ دے نال نبی پاک جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پہلے آسمان تو ستاں آسمانہ تک دا جنت اور دوزخ دے حوالہ دے نال تذکرہ کر چکیا. آج دے خطبہ جمعہ دے اندر اللہ رب العالمین نے معراج دی رات آمینہ دلال علیہ السلام نو جو 3 تحفے عطا فرما کے دنیا دے اندر زمین تے پھر بھیجے اونا 3 تحفیاں دا آج دے خطبہ دے اندر انشاءاللہ ذکر کرانگا. بعض لوگ یہ کہتے نے کہ جدو اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العالمین نے
معراج دی رات آسمانہ تے بلایا اور معراج دی رات آسمانہ تے رب نے بلا کے اپنے محبوب علیہ السلام نو اپنے بالکل قریب کر کے اپنی زیارت کروائی ہے۔ آقا نے جی نبی علیہ السلام نے اپنے رب دا دیدار کیتا ہے۔ ماں دی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جو شخص کہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی آنکھاں دے نال اپنے رب نو دیکھیا ہے، اس تو وڈا جھوٹ بولن والا کوئی انسان نہیں۔ اس نے بہت بڑا جھوٹ بولیا ہے، بہتان لگایا ہے۔ نبی علیہ السلام نے اپنے رب نو دیکھیا نہیں۔ اور ایک کوئی سوال حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ نے نبی علیہ السلام کو کیتا سی کہ جی اللہ دے رسول تسا اپنے رب دا دیدار کیتا ہے، اپنے رب نو دیکھے ہے۔ تو آقا علیہ السلام نے اپنے صحابی اپنے پروانے حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ نو جواب دیتا کہ وہ ایک نور ہے، نور نو میں کس طرح دیکھ سکنا؟ پردے دے اندر ایک نور نو دیکھیا ہے، میں رب نو نہیں دیکھیا۔ تو حضرات پتہ لگیا کہ دنیا دے اندر اے دنیا والی اکھ جو ہے اے اپنے رب دا دیدار نہیں کر سکتی۔ ہاں قیامت والے دن اللہ رب العالمین مومنہ نو اپنا دیدار فرمائے گا۔ مومن اللہ دا قیامت نو دیدار کرنگے۔ دنیا دے اندر کسے اکھ نے اللہ دا دیدار نہیں کیتا، رب نو نہیں دیکھیا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کولو بیان کر دینے، آپ فرمان دینے آقا علیہ السلام دے کول صحابہ بیٹھے نے تے ایک بندہ سوال کر دے، اللہ دے نبی جی اسی اپنے رب نو بھی ویکھاں گے کہ نہیں؟ اسی اپنے رب دا دیدار کرانگے کہ نہیں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا او میرے صحابہ مینو ایتے دسونا 14ویں رات دا چاند آسمان تے چمک دا ہوئے، 14ویں رات دا چاند آسمان تے چڑھیا ہوئے، بدل بھی نہ ہوئے، تے کیا کوئی اکھ 14ویں رات دے چاند نو ویکھن تو بغیر رہ سکدی ہے؟ ہر اکھ جیڑی ہے او بڑی آسانی دے نال آسمان دیاں بلندیاں تے جیڑا 14ویں رات دا چاند چڑھیا چمک رہا ہے انہوں ہر بندہ بڑے آرام نال آسانی نال دیکھ سکتا ہے۔ صحابہ عرض کر دینے محبوب جی 14ویں رات دا چاند آسمانوں تے چڑھیا ہوئے بندہ بڑے آرام نال دیکھ سکتا ہے۔ اور لوگوں چاند چڑھیا آسمانہ تے بندہ نیویں جگہ تے ہوئے، بندہ بلندیاں تے ہوئے، رش جنہ مرضی ہوئے، جنہیں لوگاں دا ہنجوم کیوں نہ ہوئے، اللہ
رب العالمین دے اس آسمانوں تے چمک دے چان نو ہر بندہ ویکھ لے گا تے آقا فرماندے نے میرے صحابیو جویں بندہ چان 14ویں دا ہر ویندا ہے اسی طرح مومن اپنے رب دا دیدار کرنگے مومن اپنے رب نو ویکھنگے آقا فرماندے نے میرے صحابہ سورج چڑھیا ہوئے اگر آسمان تے بدل نہیں تے دن ویلے سورج نو ویندیا کوئی دقت محسوس ہوندی ہے نہیں اللہ دے نبی ہر بندہ جدوں سورج چڑھ دائے جتھے بھی ہے وے ہر بندہ بڑی آسانی دے نال آسمان دے سورج نو دیکھ لیندا ہے میرے آقا فرماندے نے جویں تسی آسمان دے سورج نو دیکھ رہے ہو نا اسی طریقے نال قیامت دے دن مومن اپنے رب دا دیدار کرنگے مومن اپنے رب نو ویکھنگے اللہ سانو نہ لوگاں وچ شامل فرما لے جنہاں قیامت نو تیرا دیدار کرنا اللہ جنہاں قیامت نو تینوں تکنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ نے کوکار بندیانو اپنی جنت وچ داخل فرما دے گا اللہ دے باغی تے رب دے نافرمان بل دی جہنم دی اگ وچ چلے جانگے اللہ اپنے جنتی بندیانو بے شمار انعامات عطا فرمائے گا اللہ جنتیانو جنتیاں نعمتاں نال نوازے گا پھر اللہ فرمانگے او میرے جنتی بندیوں تانوں کسے اور چیز دی خواہش بھی ہے وے اللہ ہر چیز ہی مل گئی ہے اور خواہشاں تمنا کا دیا رہ گئیاں نے آقا فرماندے نے اللہ رب العالمین میرے نہ جنتی لوگاں دے سامنے اپنا پردہ ہٹا دے گا اپنے نور دا پردہ ہٹا کے جنتیاں نو رب اپنا دیدار کروا دے گا سبحان اللہ جنتیاں واسطے لوگوں اے رب دا دیدار بہت بڑی نعمت ہوئے گی حضرات آؤ نظر غور فرما لو اس واسطے اینا اختلافات وجدے پینا ہی نہیں چاہی دا ایویں اللہ دے نبی تے بہتان بننا کہ رب دے نبی معراج دی رات نام اپنے رب نو ویکھیا نہیں ویکھیا جدوں آقا فرماندے نے میں نہیں دیکھیا دنیا دی کوئی اکھ نہیں ویکھ سکدی قیامت نو مومن دیکھنگے اللہ پاک نے جو تذکرہ فرمایا فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا مَا كَذَبَ الْفُؤَادُ مَا رَأَىٰ أَفَتُمَارُونَهُ عَلَىٰ مَا يَرَىٰ وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِندَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ عِندَهَا جَنَّةُ الْمَأْوَىٰ إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَىٰ مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَىٰ لَقَدْ رَأَىٰ مِنْ آيَاتِ رَبِّ الْكُبْرَىٰ سورہ نجم دے اندر ذکر ہے کہ قریب ہو گیا بالکل قریب ہو گیا دو کمان دا فرق رہ گیا ہے حضرات لوگ سمجھ دینے میرے نبی دے رب قریب ہو گیا ہے نانا میرے نبی نے آپ فرمایا میرے جبریل اتنا قریب ہو گیا کہ دو کمان دا فرق رہ گیا ہے آقا فرماندے نے میں
میں جناب جبریل نو اس دی اصل شکل دے اندر دو مرتبہ دیکھیا ہے۔ ایک مرتبہ جناب جبریل علیہ السلام نو میں اللہ دی زمین ہوتے دنیا تے ایک مرتبہ اونا دی اصل شکل دے اندر ویکھے آئے۔ آقا فرماندے نے جناب جبریل علیہ السلام نو میں اونا دی اصل شکل دے اندر دوسری مرتبہ سدرۃ المنتہا دے کول دیکھے آئے تے آپ اس دا نقشہ بیان فرماندے نے۔ آقا فرماندے نے جناب جبریل علیہ السلام نو جدوں میں آسمان دیاں بلندیاں تے ویکھیا تے جناب جبریل 600 پر دے اندر کنے 100 پر 600 پر دے اندر جناب جبریل نو میں دیکھیا تے آقا فرماندے نے اے 600 پر نے جناب جبریل دے تے ایک پر اتنا بڑا ہے جویں مشرق تو لے کے مغرب تک دا فاصلہ ہے، اتنا جناب جبریل دا ایک پر سبحان اللہ اللہ اللہ۔ اللہ پاک نے نشانیاں جو دکھائیاں نے اپنے محبوب نو اتنا بڑا پارے حضرت جبریل علیہ السلام دا آقا فرماندے نے جناب جبریل علیہ السلام دے پارا دے انج موتی تے جوہرات نجڑے نے انج لگ دے جویں شبنم اور ویم دے ہونا کسے درختاں دے پتیاں یا سبزیاں دے اور پانی دے چھوٹے چھوٹے قطرے کتنے پیارے لگ دے نے جڑے لوگ سیر کر دے نے انہاں نوں پتہ ہے او پیارا پیارا موسم او بہار کیسی ہے۔ انج جناب جبریل علیہ السلام تو وسلام دے اینا پراں دے اتے موتی نظر آ رہے نے، آپ دے پیراں تے وال چمک رہے نے، سبز رنگ دا جوڑا آپ نے پہنیا ہویا اور لوگوں پتہ لگیا اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو آسمان دیا بلندیاں دے اصل شکل دے اندر آپ فرشتے ہم دے سردار جناب جبریل دا دیدار کروایا زیارتہ کروائیاں نے اور دنیا دی کوئی آخر رب نو ویکھ سکدی اوے کو نا ایک نبی نے بھی آکھے ہے اے نبی جناب حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے رب نال گلاں باتاں ہو رہیاں نے او گل پیار دیئے گل محبت دیئے ویم دے ہو نا او ہون تے سہولتاں ہی بڑیاں نکلے آئیاں نے او کسے بیٹے تا باپ کویت گیا ہوئے کسے ماں تا بچہ میاں سعودی عرب گیا ہوئے تے بیٹا سعودی عرب بیٹھ کے اپنی مانو فون کر دائے تے جے مانو تصویر نظر نہ آئے اپنے بیٹے دی آواز کرنا تک پہنچ دیئے پھر دل دے تڑپ دائے نام اس میرے پتر دی زیارت بھی ہو جائے میرے پتر دا چہرہ می میں بیخ لواں ماں دا دل کر دا بیٹے دا دل کر دا میں اپنی امی دیاں آوازاں سن رہا میری ماں دا مکھڑا بھی نظر آ جائے میں ابو نال گلاں تے کر رہا اپنے ابو دیاں آوازوں تے میں سن رہا کدھرے میرے باپ دا چہرہ بھی نظر آ جائے اللہ اللہ ایت ایک دنیا دا نظام دنیا دے انسان نال محبتہ پیار نے او
سما ہی کیسا ہوئے گا جدو اللہ دے پیارے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام اپنے رب نال ہم کلام نے تے گلاں کر دے آمدے نے اللہ مینوں اپنا دیداری کرا دے اللہ گلاں جو کر رہے ہیں تے میرا دل پہ کر دے اللہ مینوں اپنا دیدار کرا دے رب دا قرآن سولا میں تے تو تے اور رب دے گھر نو ترس دے پیا اللہ سانو مکے وچ بیت اللہ وکھا دے اللہ جتھے میرے محمد پھیریا پاندے رہ اللہ سانو گھر ہی وکھا دے او پتھر اللہ سانو وکھا دے جس پتھر نو میرے محمد اپنے منہ رکھ کا چومدا رہیا ہے او پتھر اللہ سانو وکھا دے جس پتھر تے میرے محبوب نے اپنے لب رکھے نے تے چومے آئے اللہ سانو سب نو دوبارہ پھر ویکھنا نصیب کر دے اوے کو نا ماشاءاللہ بچہ عرش تازہ تازہ آج ہی اللہ دے گھروں واپس آیا اللہ اس نوجوان دا اے عمرہ کرنا اپنے دربار وچ قبول و منظور فرمائے اور جوانی دی تے عبادت دا سما ہی اپنا جوانی دی نماز دا مزہ ہی اپنا جوانی دے قرآن رب دی تلاوت دا لوگوں ایک مزہ ہی اپنا جوانی دی اندر رات دے قیام کرن دا مزہ ہی اپنا جوانی دی اندر نفل پڑھن دا اور سما ہی ایک اپنا جوانی دی اندر نبی پاک تے درود پڑھن دا سما ہی اپنا تے جوانی اندر بیت اللہ دے دھوالے پھیریاں پان دا بھی اپنا ہی سما اور بڑھے ویلے کرتے بندہ لیندہ لیکن جدو ٹھڈے کھاندہ ڈگدہ ہوئے وہ تو عبادت کی کرنی ہے اس واسطے جوانا کوشش کریا کر رب نے مال دیتے تے رب دے گھر والا اپنا سفر کریا کر رب نے مال دیتے اوہ آج میاں کملے مال رب نے دیتے تے کوئی کدرے کسے شہر وال سیر واسطے جا رہے ہیں اے جی نوجوان ایوبیہ جا رہے ہیں اے فلاں جگہ تے اوہ دستہ بن کے سیر واسطے جا رہے ہیں اس جوان دی قسمت دا کیا کہنا جیڑا جوان محنت کر کے پیسے جوڑ کے اور پیسے لگا کے جاندہ تے رب دے گھر دا طواف کرن واسطے جاندہ رب دے گھر دی زیارت واسطے جاندہ میں دسے رہا اوہ اسی تے ترس رہا اللہ سانو اپنا گھر وکھا دے تے ربی دے اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام ترس رہنے گلنا باتا ہوندیانا اللہ پاک نے اپنے قرآن اندر نقشہ بیان کیتا ہے فرمایا وَلَمَّا جَاءَ مُوسَىٰ وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ قَالَ رَبِّ أَرِنِي أَنظُرْ إِلَيْكَ قَالَ لَن تَرَانِي اللہ میں نو اپنا آپ کھا دے میرے ربا دیداری کرا دے اللہ فرمان دے نے قال لن ترانی ولكن انظر الى الجبل فإن استقر مكانه فسوف ترانی اللہ پاک نے فرمایا میرے موسیٰ میں نو تو نہیں دیکھ سکتا کھڑے جو بہ گئے نے اللہ میں نو اپنا آپ وخا اپنا دیدار کرا فرمایا قال لن ترانی اے میرے
موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا قال لن ترانی ولکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی لے پھر اس پہاڑ وال نظر مارنا جے تے پہاڑ کھلوتا روے گا تے پھر تک لینا اللہ پاک نے فلما تجلا ربو للجبل جعلہ دکا وخر موسیٰ صائقا اللہ پاک نے اپنے نور دی تجلی اس پہاڑ تے پائی ہے ادھر نور دی تجلی اللہ پاک نے پہاڑ تے پائیے تے پہاڑ ریزہ ریزہ ہو گیا بعض نے کیا ہے رب نے انی کو تجلی اپنے نور دی پہاڑ تے پائیے جی میں ناخن دے تھلے ماں سے نا اللہ پاک نے اپنے نور دی تجلی انی دو پہاڑ تے پائیے تے پہاڑ ریزہ ریزہ ہو جاندہ ہے یہ منظر ویگ کے اللہ دے نبی موسیٰ ڈگ پیندے نے فلما افاقا قال سبحانکا تبت الیک وانا اول المؤمنین جدو ہوش آئی اللہ دے نبی موسیٰ علیہ السلام نو او نام دے نے کال سبحانکا اللہ تم پاکے اللہ تم پاکے میں نو معاف کر دے میں تے پہلا ہی مسلمانہ مومنہ حضرات پتائے لگیا دنیا دی آنکھ پاویں نبی دیئے پر دنیا ویچ رب نو ویک سکدا نبی بھی نہیں ویک سکدا رب دیدار کرائے گا قیامت نو حضرات میں دسے رہا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو جناب جبریل علیہ السلام دے نال اللہ پاک نے ستویں آسمان تو اتے سدرۃ المنتہا دی بلندی دے لے گانے کلم چلن دیاں آوازاں آ رہی نے اللہ دے فرشتے لکھ رہے نے اللہ دے فرشتے کلمہ چلا رہے نے اون اللہ پاک نے اپنے کول بلا کے اپنے نبی نو تین رب تحفے دے لگے آئے او دنیا جہان دے او لوگو رب پہلا تحفہ اپنے پیارے نو بلا کے کی دیتا ہے فرمایا میری محبوبہ میں تینوں تے تیری امت نو 50 نمازاں دا تحفہ دے لگیا 50 نمازاں دا تحفہ دیتا معراج دی رات رب کائنات نے میرے تے تیرے محبوب پیغمبر نو میرے نبی ایک دفعہ بھی نہیں آکھیا اللہ 50 نمازاں تے بہت نے میرے آقا نے نہیں کیا رب نے تحفہ دیتا میرے نبی نے قبول فرما لیا حضرات تھے ذرا ایک بات نوٹ کر جاؤ نا اللہ پاک نے میرے نبی نو اے قرآن والا معجزہ دیتا ہے اے زمین اتے دیتا ہے آسمان دیاں بلندیاں تے بلا کے نہیں دیتا قرآن والا بڑا عظیم معجزہ بڑا عظیم تحفہ ہے پر اللہ نے زمین اتے دیتا ہے انداز بھی کتنا پیارا ہے او کئی کملے ایویں کملے ہوئے پھر دینے ہم دینے ہوئے بشر نالو نوری اللہ ہے اللہ پاک دی قسم ہے اور نوری نالو بشر نو رب نے اللہ بنائے تو نوری نوری کردہ پھرنے اور رب نے میرے آقا نو کتنا بڑا مقام دیتا کتنی بڑی شان دیتی ہے نوری تے میرے محمد دا غلام ہے دیکھ لے منظر میرے پیغمبر
پیغمبر اگر زمین تے نے اللہ دے نبی فرشتے نے اے نوری آسمان دا او جبریل پیارے سارے فرشتے اندہ سردار زمین تے آسمان تو آندہ ہے میں صدقے جاوا اگے میرا مصطفیٰ ہے پیچھے پیچھے فرشتے اندہ سردار جناب جبریل ہے نبی مکے ہے فرشتے اندہ سردار جبریل مکے پیچھے جا رہے ہیں میرے نبی بیت اللہ دے اندر فرشتہ پیچھے بیت اللہ میں جاندہ ہے میرے پیغمبر بیت اللہ بچوں گھر آل فرشتہ نبی دے پیچھے میاں گھر آ جائے پیغمبر مکے بچوں مدینے تشریف لے آل اگے نبی ہے جبریل پیچھے ہے آقا مسجد نبی میں جال جبریل پیچھے جائے آقا بدر میں جال جبریل قرآن لے کے میرے نبی دے پیچھے بدر میں جائے میرے پیغمبر احد میں جال جبریل قرآن لے کے احد میں نبی دے پیچھے جائے میرے پیغمبر تبوک دے میدان میں جال جبریل سردار فرشتے اندہ سردار رب دا قرآن لے کے نبی دے پیچھے تبوک میں جائے میرے پیغمبر حنین اندر جال فرشتے اندہ سردار جناب جبریل میرے نبی دے پیچھے رب دا قرآن لے کے حنین میں جائے اور پتہ لگیا اگے اگے نبی ہے پیچھے پیچھے فرشتے اندہ سردار رب دا قرآن لے کے میرے محمد دے پیچھے پیچھے اگے اگے کائنات دا سردار محمد مصطفیٰ ہے اور پیچھے پیچھے فرشتیاں دا سردار جناب جبریل ہے تو تے نبی دی عظمت مقام نو سمجھیا ہی نہیں اللہ پاک نے ایویں تے نہیں فرمایا الہم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی عنک ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک میرا بابا بولیا سمسام بولیا فرماندے نے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا کہو صلی اللہ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا او جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانوں چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں تو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے صلی اللہ ہو اور گنگے ہی نہ بن کے کرو محبوب دا نام سن کے درود پڑھیا کر محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا شہادت دی انگلی ہائے ہائے شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں کمر دو ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا پھرن پیر جگ دی جویں برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں دعوے
ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ ہائے روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا ان نواں پیر ان نواں نبی جگ دے ان نواں نبی جگ دے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اوے میں مرضی پونک دے پھر دے نے جی میں کتے گلیاں بازاراں دے اندر میاں پونک دے پھر دے نے اے میرے نبی دے دشمن میرے نبی دی ختم نبوت دے ویری گلی گلی شہر شہر اندر پونک دے پھر دے نے رب نے تے نبی تو بعد نبوت دا دروازہ ہی بند کر دیتا ہے ان قیامت تک کوئی نبی آ سکتا نہیں آ سکتا اللہ پاک نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ پاک نے تے ختم نبوت دا تاج میرے پیغمبر دے سر تے سجا دیتا ہے نبی دے آجال تو بعد او دنیا جہان دے او لوگو ان کوئی قیامت تک نبی آ سکدا نہ نبی آ سکدا ہے نہ میرے نبی دی شریعت تو بعد ان کوئی نمی شریعت آ سکدی ہے اللہ پاک نے نبوت بھی میرے نبی تے مکمل کر دیتی ہے میرے رب نے دین اسلام نو بھی میرے نبی اتے مکمل کر دیتا ہے اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا نبوت بھی مکمل اسلام بھی مکمل ہے لوگوں پتہ لگ گیا میرے نبی دی نبوت تو بعد اگر کسے نو کوئی نبی ماندا ہے کسے نو کوئی اپنا رسول ماندا ہے او بندہ کدے مسلمان ہو سکدا نبی تو بعد مرزا غلام احمد قادیانی نو نبی مننے والا او کافر ہے او مرتد ہے او لعنتی تے بے ایمان ہے وقت دے حکمرانوں یاد رکھو او تیرے اقتدار دے اندر تیرے حکومت دے اندر بڑی دندنا رہنے مرضی دندنا رہنے نبی دے گستاخ پیغمبر دے بے ادب نبی دی لیامدی شریعت دا مذاق اڑانے والے مرضی اج دندنا رہنے رب محمد دی قسم ہے اللہ پاک نے مسلمان واسطے آخری نبی میرے محمد نو بنایا ہے نبی تو بعد ان کوئی نبی نہیں جو نبی کوئی اور دا دعویٰ کرے گا ان دی تابعداری کرے گا وہ ابو جہل ہوئے گا ابو لہب ہوئے گا وہ فرعون ہوئے گا وہ عتبہ شیبہ ہوئے گا اور جیڑا انہاں مرضیاں دا دفاع کرے گا انہاں مرضیاں دی جو حفاظت کرے گا انہاں مرضیاں دے اس گندے قانون دا جو دفاع کرے گا انشاءاللہ مسلمان دا بچہ بچہ اور اس غدارہ
دا مقابلہ کرتا رہے گا. وہ چاہے کوئی وزیر ہوئے نبی دے دشمنوں دا، اگر مرزائی دا اے وزیر دفاع کرے گا اسی ہم دا مقابلہ کر دے رہاں گے. انہاں مرزائیاں دا اگر کوئی دفاع پاکستان دی عدالت دا جج کرے گا انشاءاللہ مسلمان دے بچے ان دا دفاع نبی دی ختم نبوت دا دفاع کر کے جج دا مقابلہ کر دے رہیں گے. اس پاکستان دے اندر اگر مرزائیاں دا دفاع اور وقت دی فوج دا سربراہ کرے گا پاکستان دا بچہ بچہ اجازت نہیں دے سکتا کہ میرے پیغمبر دی ختم نبوت دا کوئی ڈاکہ مار جائے. پیغمبر دی ختم نبوت دے ڈاکو دا اس ملک دے اندر دفاع ہو سکتا نہیں ہو سکتا. کیوں نہیں ہو سکتا؟ اے ملک اسلام دے نام تے بنے، اے ملک رب دے رسول دے نام تے بنے. جیڑا ملک رب دے رسول دے نام تے بنے اس ملک دی سرزمین تے میرے نبی دا دشمن میرے نبی دی ختم نبوت تھا مذاق اڑان والا پھر سکدا. اسی انشاءاللہ انہاں نو چین نال پھرن دینا، حکمراناں نال مقابلہ نبی دی ختم نبوت واسطے کرنا پے گا. مر جاواں گے، ڈٹ جاواں گے، بچے قربان کروا لیں گے، لیکن نبی دی ختم نبوت دے نال مسلمان کدی غداری کر سکدا نہیں کر سکدا. حضرات میں دس رہا سا اللہ رب العالمین نے میرے تے تیرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو معراج دی رات سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلا کے اللہ پاک نے 3 تحفے دیتے. کنے تحفے؟ 3 تحفے اللہ نے عطا فرمائے نے. اور نماز دا حکم ہے نا، روزیاں دا حکم ملے آئے اللہ نے زمین اتے دیتا ہے. حج بھی بڑا فریض ہے لیکن حج دا حکم ملیا میرے نبی نو زمین تے بیٹھیا ملے آئے. میاں صدقہ خیرات زکاة بھی بہت بڑا عمل ہے لیکن اللہ والوں اے حکم ملیا تے زمین تے ملے آئے. میں صدقے جاواں جدو نماز دیاں واریاں آئیاں اللہ نو کتنا محبوب عمل ہے. نماز والا فریضہ اللہ نو کتنا پیارا لگدا ہے. اللہ کریم نے اے حکم زمین تے نہیں دیتا. جدوں واریاں نماز دیاں آئیاں نے میرے رب نے اپنے نبی نو سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلایا. 50 نمازاں دا تحفہ اللہ پاک نے میرے آقا نو عطا فرمایا. صدقے جاواں میرے آقا نے کوئی گل نہیں کی دے. تحفہ رب دے وے نبی قبول نہ کرے. نبی پیار نال رب دا تحفہ لے کے واپس چل پینے. چل دیا جدوں 6ویں آسمان تے پہنچے نا رب دے نبی حضرت موسیٰ علیہ السلام نال میرے آقا دیاں ملاقاتاں ہو جاندیاں نے. اور اے بھی پتہ لگیا موسیٰ نبی نو میرے نبی دی امت نال خیر خائی کنی ہے. اللہ دے نبی موسیٰ نو ہمدردیاں کہ نہیں آنے. فرمان دینے پیاریا رب کل گئے سو تے رب نے کی تحفہ دیتا ہے. اللہ نے کیڑے تحفے عطا فرمائے. آقا فرمان دینے اللہ پاک نے مینوں 50 نمازاں دا تحفہ دیتا ہے. حضرت موسیٰ علیہ السلام چونکہ اپنی قوم ویکھ چکے سن آمدے نے
اللہ دے نبی جی انج کرو یہ نمازاں زیادہ نے تہاڈی امت والے انہیاں نمازاں نہیں پڑھ سکن گے رب کول جاؤ تے کچھ گھٹ کروا لے آؤ میرے آقا واپس جاندے نے اللہ جی میری امت تے رحم کر دیو نمازاں زیادہ نے کچھ تخفیف کر دیو میرے آقا تے 5 نمازاں گھٹ گئیاں ایک روایت اندر 10 گھٹ گئیاں پھر آئے تے موسیٰ نبی نے پھر پوچھیا اللہ دے نبی فرماندے نے 10 گھٹ گئیاں فرمایا اور گھٹ کرا لو اجے ویلائے اللہ حاضر کیا میرے آقا آسمانوں تے جاندے رہ رب کولو امت واسطے اوے امت دا فکر کنا ہے میرے آقا نو اپنی امت دا درد میرے نبی نو کتنا ہے امت والے ہو کدی تساں وی اپنے نبی دا درد رکھے آئے نبی دا درد کنا ہے بار بار آسمان تے جاندے نے نمازاں گھٹ ہوندیاں جا رہیاں نے آخر نمازاں 5 رہ گئیاں نے اللہ پاک نے فرمایا اے میرے محبوبہ میرا لکھیا نہیں بدلدا نمازاں 5 پڑھو گے تے ثواب میں رب توانو 50 دائی عطا کردہ رواں گا پڑھو گے 5 تے ثواب 50 دا میرے ویر کدی سوچے آتے کر جے 50 دیاں 50 ہی رہندیاں میرے آقا جاندے ہی نہ تے پھر کی حال ہونا ہے حال پھر بھی کچھ نہیں سی جنہ رب نو منیا رب دے رسول نو منیا ہونا پھر بھی پڑھنی حاضر اور جیڑے 5 پڑھ رہنے میرا نبی توفہ لے آندہ تے امت والے مومنہ 50 بھی پڑھنی آزان پر میرے نبی دیاں مہربانیاں بار بار جاگے اللہ پاک نے 5 نمازاں رہن دیتیاں فرمایا 5 پڑھیا جے ثواب میرے کولو 50 دا حاصل کر لے آجے آقا خوشیاں نہ لگے واپس آئے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی دسیا 5 رہ گئیاں نے فرماندے نے سونیا ایک دفعہ پھر جاؤ 5 بھی زیادہ نے آقا فرماندے نے نہیں ان میں نو شرم آندی ہے 5 رہ گئیاں نے تے شرم آندی ہے حضرات نماز اتنا بڑا فریض ہے نماز اتنی اعلی عبادت ہے او جیڑی نبی پاک نو اللہ نے آسماناں تے بلا کے یہ تحفہ عطا کیتا ہے میں تے پھر اکثر کہا کرنا اے مجمع اندر شادی شدہ بھی بیٹھے نے ایس مجمع اندر داماداں والے بھی بیٹھے نے اپنے داماد دی انگلی وچ میاں چاندی دی انگوٹھی پا دے کیونکہ مرد واسطے سونا تے انجی حرام ہے پر سانو کی لگے حلال حرام نال سادہ تے صرف دعویٰ یہ نا میں صدقے یا رسول اللہ اوہ اذان ہوئے محمد دا نام آئے انگوٹھے چم لینے انگوٹھے چمنے سوکھے نے میرے مصطفیٰ دی اور سنت قربان ہونا اے بڑا اوکھا ہے انگوٹھے چم لینے اے تے بڑا آسان ہے پر پیغمبر دی بات جانا نچھاور کر دینیا اے بڑا اوکھا ہے پر کرن والیاں کیتیاں کرن والیاں اور نبی دی آواز دے اور نہ جاننا بھی دیتیاں پیغمبر دی آواز دے میں نو یاد آیا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبوی دے اندر میرے آقا خطبہ ارشاد فرما
رہے نے خطبے دے دوران نا اللہ اللہ نبی پاک دا ایک صحابی انج مسجد دے اندر کھڑا نظر آیا آپ نے فرمایا بیٹھ جاؤ نا اے بندہ تے بہی گیا ہوئے گا جدو میرے آقا نے آواز دیتی نا بیٹھ جاؤ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اے نا اپنا قدم مسجد دے اندر رکھے آئے آیا میں صدقے جاواں اونا پروانے اندہ ایمان کیسا ہے میرے نبی نال محبتہ تے عقیدتہ کیسیاں نے انج مسجد وچو اندر قدم رکھ لے آئے انج سمجھ لے جتیاں والی جگہ دے نبی دا پروانہ اندر آگے آئے کان وچ آواز پہ گئی ہے بیٹھ جاؤ حضرت عبداللہ نو حالا میرے آقا مخاطب نہیں ہوئے آپ نو نہیں فرمایا بس کان وچ آواز پہ گئی ہے بیٹھ جاؤ میرے عبداللہ اوتھے ہی بہ گئے نے اللہ دی قسم جیڑا قدم اگے وے انہوں پچھے نہیں کیتا جیڑا قدم پچھے وے انہوں اگے نہیں کیتا کدھر نبی دی آواز تو بعد میرا اٹھن والا قدم جہنم وچ نہ چلا جائے اوتھے ہی بیٹھ گئے نے میرے آقا دی نظر پہ گئی آقا فرماتے نے عبداللہ بھی آ رہا جی اللہ دے نبی جی فرمایا میں تینوں تے نہیں کیا کہ بیٹھ جا اللہ دے نبی تو سائے کا آواز دیتی ہے بیٹھ جاؤ تے میں سمجھیا شاید میں نوی آقا فرما رہا نے اور لوگوں اے جے ایمان اے جے نبی دے نال محبت اینا لوگا دی نبی نال عقیدہ دے آج سیوی تے ذرا سوچئے نا نبی روکے آئے نبی منع کر دیتا ہے اور لوگوں کوئی شراب نہ پیوے کلمہ پڑھے آئے تے شراب تو کیوں نہیں روکدا نبی روکے آئے اور جوا نہ کھیلو جواریو جوا کھیلن والے ہو نبی دا صحابی تے اوتھے ہی آواز سن کے بہ جاندہ ہے تو جوے تو نہیں باز آیا نبی نے روکیا شرک نہ کر تو شرک تو باز نہ آوے نبی نے روکیا بدت نہ کر تو بدت تو باز نہیں آندہ میرے محمد نے روکیا ہی داڑی نہ منا داڑی اے فطرت مردی داڑی دانا مردی فطرت نبی روک رہے نے داڑی نہ منا نبی دا صحابی آواز سن کے جتیاں والی جگہ تے بیٹھ جاندہ ہے تینوں میں نو نبی نے حکم فرما دیتا ہے داڑی نہ منا تے تو نہیں روک دا داڑی مونا نہ ہے اللہ فطرت ہے اللہ دی فطرت نو تبدیل نہیں کرنا چاہی دا جے فطرت نہ ہوندی اے داڑی عورت دے چہرے دے بھی آ جاندی لیکن عورت دے چہرے تے داڑی نہیں آ رہی مرد دا حسن داڑی دے نال مرد دی شان داڑی دے نال اللہ پاک دی قسم جے اگر داڑی نال جمال نہ ہوندا اگر داڑی دے نال مرد دا حسن نہ ہوندا اگر داڑی دے نال مرد خوبصورت نہ لگدا اللہ پاک میرے محمد دے چہرے تے کدی داڑی دا وال بھی اگن دیندا اور یارو جیڑے رب نے ساری زندگی میرے محمد دے پاک چہرے تے گندی مکھی نو نہیں بین دیتا اور رب اپنے نبی دے چہرے تے ایک وال بھی نہ اگن دیندا اے فطرت مردی اللہ نے اندے چہرے نو سجایا ہے پھر کمبلا کیسا ہے اور داڑی رب واللہ ہوئے ہی نا اور جنو کھودا ہم دے ہو ان دی داڑی ہوئے نا
پھر آندا یار میں تے بڑا برا لگ رہا، وہ اپنے منہ تے پچھ مار مار کے کدھرے اندے وچ دوائی بھردا ہے، کدھرے پچھ لا کے سرما بھردا ہے، مینوں داڑھی ہو جائے نہ ہوئے تے تو کوشش کرنا ہے داڑھی ہو جائے۔ رب نے تیرے چہرے تے داڑھی لیاندی ہے، وہ نبی دی سنت دا تو مذاق اڑا رہے، اے نبی دا امتی پیار کرنے، دعویٰ نبی نال محبت دا کرنے، دعویٰ پیغمبر نال اظہار محبت دا کرنے، پر نبی دے صحابہ جیسا ایمان تے بنا۔ نبی دے صحابہ نو تے نبی نے کیا بیٹھ جاؤ، بیٹھ گئے، نبی نے فرمایا کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ، پیغمبر نے فرمایا چل جاؤ، اویاتے تتیاں ریتہ تے چل جان والے اور پتھرہ تے چل جان والے، خدا دی قسم پیغمبر دے حکم تے پیرا تو ننگے صحابہ سردی دی ٹھٹھل دیا ہوئیاں راتہ تے دن نے نبی توڑ دیتا، صحابہ توڑ پہ پیرا وچ جتیاں نہیں، سردی دی وجہ نہ پتھریلی زمین تے چل چل کے پیر پھٹ جاندے نے۔ نبی دے یار دے او جتیاں نہیں تے ٹاکیاں پاڑ پاڑ کے اپنے پیروں دیاں تلیاں تے بن رہنے، اونا دیاں تلیاں تے پیروں تے اے ٹاکیاں بنن نال رب نو عطاواں اے دنیا پسند آ گئیاں نے۔ رب نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہو گیا، اے میں رب تے راضی کیوں راضی ہے؟ اے رب دے نبی دے صحابہ نے نبی نو راضی کر لئے، نبی دی تابعداری کی دیئے۔ اس واسطے بھائیو ارے نوجوان داڑھی رکھنا نبی دی سنت ہے، کوئی نبی داڑھی مون نہیں، نبی تا کوئی صحابی داڑھی مون نہیں، محبت کر نبی دی سنت نال، پیار کر نبی دی سنت نال، عقیدت رکھ نبی دی سنت نال۔ تیری مسلمانی کیسی ہے، تیری پیغمبر نال عقیدت کیسی ہے، تیری نبی نال او میاں پیار کیسا ہے؟ داڑھی رب اتار رہا ہے، رب دی فطرت نال تو مخالفت کی تھی، نبی نے حکم دیتا داڑھی نو معاف کر دے، داڑھی نو معاف کر دے، جتھے جاندی ہے اس نو جالم دے، اور تو کیسا امتی ہے نبی دی سنت نو اپنے چہرے تو اتاریا۔ اور میں کی کہا اگر کوئی انگریز نبی دی میاں نقشہ بنائے، نبی دی صورت دا کارٹون بنائے، تو پاکستان دیاں گلیاں بازاراں دی اندر انہاں واسطے جلوس کرنے، تو نبی دی توہین کی تھی، انہاں تے کافر ہو کے نبی تے گستاخ بنے، او تے کافر ہو کے پیغمبر دی توہین کرل، اور تو کلمہ پڑھ کے پیغمبر دی بے ادبی کر جائے، کلمہ پڑھ کے میرے محمد دی سنت دی تو بے ادبی کر جائے، نبی تا کلمہ پڑھ کے نبی تا امتی کہلا کے نبی حکم کرے داڑھی نو معاف کر دیو، نبی تا مقابلہ کر کے نبی دی بات نو ٹھکرا کے نبی دی بات نو چھڑ کے اس سنت نو منوایا، اس سنت نو کٹوایا، اپنی ہتھی داڑھی مون کے اور گندی پیشاب والی نالی وچ سٹنا ہے۔ کدی سوچ بیٹھ کے اور تیری ماں دا دوپٹہ ایک پاسے ہو جائے، تیرے باپ دی پگڑی ایک پاسے ہو جائے، تیرے بھائی دا رومال ایک پاسے ہو جائے، رب محمد دی قسم ہے ساری کائنات دیاں ماں دے دوپٹے اگر مل جان، ساری کائنات دے ماپیاں دے سر دے پگ اگر مل جان، ساریاں پگاں دی عزت میرے محمد دی جتی دی دھوڑ دا بھی مقابلہ کر سکتی نہیں کر سکتی۔ باپ دی پگڑی ڈگ جائے تے تیرے دل وچ غیرت آ جاندی ہے، ہاں میرے باپ دی پگڑی اتارن والا کون ہے؟ میرے باپ دے سر تو پگڑی
پگڑی زمین تے سٹن والا کون ہے؟ باپ دی پگڑی واسطے مر جانا ہے، باپ دی پگڑی واسطے لڑائی کرنا ہے، ماں دی عزت واسطے لڑائی کرنا ہے۔ اور پیغمبر دی عزت تو باپ جتنی بھی نہ سمجھی، نبی دی عزت اپنے بھائی جتنی بھی نہ سمجھی، نبی دی عزت اپنی ماں جتنی بھی نہ سمجھ۔ یاد رکھ لے پیغمبر نے کی فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ ساری کائنات ایک پاسے، ماں باپ ایک پاسے، اولاد ایک پاسے، اور زمین تو لے کے آسمان تک ساری کائنات ایک پاسے ہو جائے، جنی دیر تک انہاں سب نالوں زیادہ رب دے رسول نال محبت نہیں ہوئے گی، اللہ دے نبی نے فرمایا ان کا ایمان مکمل ہی نہیں ہوئے گا۔ وہ بندہ انہی دیر ایمان والا ہو سکتا جنی دیر اللہ اور اس دے رسول دی محبت سب نالوں ود کے ہم دے دل وچ نہ آ جائے۔ تیری میری محبت دا تقاضا ہوئی ہے، انج تے میں صدقے جانی ہاں، میں بارے جاواں، لیکن جدو نبی دی سنت آ جائے ادو نہیں صدقے جاندہ، ادو آندہ سنت کوئی اور اپنا لے۔ آ میرے بھائی، کس طرح تیری میری ضمیر تے غیرت اے برداشت کردہ ہے کہ پیغمبر دی سنت نو پیشاب والی گندی نالی میں سٹ دے۔ ہائے جے میرے رب نے قیامت دے دن تینو اپنے دربار وچ بلا کے اے کوئی تینو سوال کر لیا، کملیا رب نو جواب کی دے مہنگا۔ اس واسطے مت سوچیا کر کہ داڑھی منان نال حسن ہے، جیڑا حسن کیوں اللہ پاک نے 4 قسمہ کھا کے اور انسان میں نو تینو بنایا۔ فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ 4 قسمہ کھا کے اللہ پاک نے فرمایا میں تینو بہترین بنایا ہے، تیری شکل و صورت میں سب تو اللہ بنائی ہے۔ رب قسمہ چگ کی آندہ تینو میں اللہ بنایا ہے، تینو میں خوبصورت بنایا ہے، تے تو کملیا رب دی فطرت دا مقابلہ کرنا پہ ہے۔ آج اپنے رب نال دلو وعدہ کر جا، اللہ جو غلطی ہو گئی ہے زندگی دا کی پتائی، باہر جانا بھی نصیب ہوئے کہ نہ ہوئے، ایک سنتی اپنا لے۔ تے میرے آقا فرماندے نے من احب سنتی، من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ آقا فرماندے نے او لوگوں جن نے میری سنت نال پیار کر لیا، عام کوئی بندہ نہیں کہہ رہا، ساری دنیا دا سردار آمینہ دے در یتیم فرما لینے جن نے میری سنت نال پیار کیتا، وہ بندہ انج سمجھ لے انہیں میں محمد نال پیار کر لیا۔ معمولی گل نہیں جے، بہت بڑی گل ہے، پر سمجھن والے آواز دے۔ فرمایا جن نے میری سنت نال پیار کیتا وہ سمجھے کہ انہیں میں محمد نال پیار کر لیا۔ اگلی گل کتنی پیاری، فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ جن نے میری سنت نال پیار کر لیا، قیامت دے دل میں محمد نال رب دی جنت وچ داخل ہو جائے گا۔ نبی دی سنت نال پیار کرن نال اللہ نبی دا ساتھ دے دیندہ جے۔ اے عمران خان دا ساتھ کیے، اے دنیا دے جرنا کرنا دا ساتھ کیجے، اور جنہوں قیامت نو جنت وچ میرے محمد پاک دا ساتھ مل جائے وہ کتنا ہی
عظمتاں والا انسان ہے محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی پٹکتا رہا ہے پٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی کرے جو اطاعت محمد کی دل سے اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی میں اس مجمع دے اندر ہاتھ نہیں کھڑے کروانا چاہتا کیونکہ تیرے دل دی نیت دا معاملہ تیرے رب نالے حدیث سنا دیتی ہے نبی دا پیغام تینوں پہنچا دیتا ہے نبی دی سنت والا پیغام دوستا میں تیرے تک پہنچا دیتا ہے ان کل اے نہیں کہہ سکیں گا اللہ میں نوں پتہ ہی نہیں لگیا رب نال وعدہ کر جا اللہ جو پہلے ہو گیا ہے آج تو بعد اس چہرے تو داڑھی اتاراں گا چہرے تو داڑھی نہیں اتاراں گا اور ویرا کتنا سستا سودا ہے رب نال وعدہ کر جا تیرے تیرے دے جیڑی فطرت اللہ نے تیرے چہرے دی بنائی ہے نبی دی سنت سمجھ کے انہوں معاف کر چھڑے گا انہوں معاف تو کر دے اللہ تینوں معاف کر دے گا انہوں آج معاف تو کر دے پتہ نہیں راتاں نو کنے کو گناہ کرنے جنہ گناہوں میرے باپ نو نہیں پتہ لب لگن دیندہ میرے تیرے گناہ و غلطیاں دا میری امی نو رب پتہ نہیں لگن دیندہ جنہ گناہوں دا اینا یارہ سجنہ نو رب پتہ نہیں لگن دیندہ لوگو جے اینا یارہ سجنہ دے سامنے رب گناہ ظاہر کر دے پیٹ کھول دے وے تے بندہ تے آندے زمین پھٹے تے میں غرق ہو جاواں اینا یارہ دے سامنے ذلیل ہو گیا کدی یہ بھی تے سوچ لے اگر دنیا دی زلالت نہ میں پسند کرنا دنیا دی زلالت نہ تو پسند کرنا یہ تے چند لوگاں وچ زلالت نہیں پسند کردا تے جدو قیامت نو آدم نبی تو لے کے میرے محمد پاک تک ہر نبی تے ہر نبی دی امتی ہونگے اونا سارے دے سامنے رب تیرے گناہ والو ننگیا کر دے گا اوے پاپی تیرے گناہ تیرے سامنے آ جائے تیرا عمل نامہ تیرے سامنے آئے پڑے گا تے اس دن کتنا شرمندہ ہوئے گا آئے کلمی دا نہیں پتا میں خدا دا واسطہ دے کے کوا گا اور نبی دی سنت دا مذاق اڑانے والے ہو ایک سنتی اپنا لے آج وعدہ کر کے چلا جائے گا کی پتہ ہی موت آ جائے اللہ نو تیری خدا پسند آئے رب قیامت دے دل میرا نبی حوض کوثر تے کھلوتا ہوئے انج بک پر کے پانی دا نبی لے کے کھلوتا ہوئے تے اے داڑھی رکھن والا نبی دی سنت دی عزت قدر کن والا نبی آکے آؤ میرے امتیا او کامل یا مکی مسجد دے اندر میری سنت دا اعلان کیتا تے تو لبیک کی دیئے آج تیرے تے تیرا رب راضی ہو گیا ہاتھ میں محمد نے اوے میری امت یا بندیا میرے ہاتھا تے بول لاگے آج حوض کوثر دا پانی پی جا او کتنا ہی کامیاب بندہ ہے کیوں بھئی کوئی ہے نبی دی سنت نو بنان والا ماشاءاللہ ایک جوان اور جمعہ تے داڑھی منان والا وعدہ کرے تے داڑھی کٹوان والا بھی وعدہ کرے آج تو بعد کٹوانی ایک تے ہے بیٹھا بار باؤ افضل تھلے سیر سٹے ہے
ماشاءاللہ پیر صاحب بھی نے دم کر دینے اے کیوں نہیں ہاتھ چکدا ہن تے عمر بھی وڈیری ہو گئی ہے اے بھی کوئی فکر نہیں بھی گھر جاندے مت کوئی متھے تے تیوڑی پہ جائے او ساڈی بھੈਣ جمعہ پڑھن بھی آندی ہے باؤ جی اعلان تسی کر دیو گھر جاندیاں انشاءاللہ مبارک ہی ملے گی گھر تہاڈی بیگم تہاڈی چھترول کرے گی مبارک دے گی کہ میرا خامد رائے راستے آ گیا ہے اے بھی داڑھی رکھے اے نوجوان ایک دروازے اگے بیٹھا ہے ان اپنا بچہ بھی حفظ قرآن واسطے وقف کیتا ہے وہ بھی آمدہ ہے میں داڑھی رکھاں گا اور بھائی کوئی ہے جیڑا نبی دی او ساڈا ایمان ویکھو اپنا ایمان نبی دی توحید نبی دی سنت دی بات سن کے تیرے اندر جذبات نہ آئے تے کدوں آنا ہے آج جوان ایک آندہ ہے ممی داڑھی نہیں کٹاواں گا انشاءاللہ داڑھی نو معاف کرانگا اور کوئی ہے داڑھی نو معاف تو کر انشاءاللہ رب معاف کرے گا داڑھی نو معاف تو کر اور قیامت نو شفاعت میرا محمد مصطفیٰ تیری کرے گا اے بھی بیٹھا ہے او بھی بیٹھا ہے میں پہلے کیا او دل وچ ارادہ کر لو تیرے دل دے ارادے نو مالک جاندہ ہے حضرات وقت ہو گیا ہے 2-4 منٹ اندر 3 تحفے اللہ نے میرا دیرا ایک توبہ نماز دا کے دا نماز بہت بڑا فریض ہے نبی پاک نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے نماز میرے دل دا سکون ہے ایمان نہ دسو نبی نے توفہ رب دیتا نبی لے آندہ اور رب دا توفہ نبی ساڑھے کو لے آندہ رب دا توفہ قبول کرنو دل کردہ کہ نہیں بولو نماز والا توفہ اور سورے دی انگوٹھی دا توفہ قبول کرنے سالیہ دی انگوٹھی دا توفہ قبول کرنے اور ماں دی بیڈ شیڈ نو میری بہنوں قبول کر دیئے بچھاندی بھی نہیں پیٹی وچ سانب کے رکھ دیئے رب دا توفہ پیجیا کیوں نہیں قبول کردا 5 نمازاں دا توفہ رب نے پیجیا نبی لے آندہ نبی دا سچا امتی اوہی ہوئے گا جیڑا آج تو بعد 5 نمازاں نو چھڑے گا پنجے پڑھے گا نبی پڑھیا 5 نمازاں سفر وچ نے تد پڑھیا گھر نے تے تد پڑھیا میرا نبی بدر وچ گیا تے تد پڑھیا نبی احد وچ تلواراں چل دیاں تلواراں تے واراں تھلے تلواراں تے سایہ تھلے نبی نماز پڑھ دے نظر آئے نبی دے صحابی نماز پڑھ دے نظر آئے اوہ تلواراں دے سائے تھلے پڑھن او آمدیاں دے سائے تھلے پڑھن تے جے میں اپنے خبیب نو ویکھا تے سولی سامنے ٹنگی ہے تے کافر پوچھ دینے او خبیب آخری بیلے کوئی خواہش ہے ہی کچھ نہیں کیا اے نہیں آکھیا میں بیٹے نو پیغام دینا ہے فلاں نو پیغام دینا ہے میرے خبیب آمدے نہیں کوئی خواہش ہے 10 کی خواہش ہے میں نو آخری ویلے 2 رکعت نماز پڑھ لین دیو سولی سامنے ٹنگی ہے واہ خبیب میں تیری عظمت تو صدقے جاواں فرماندے نے میرا دل تے کردہ سی میں بہت ہی نماز پڑھا تے 2 رکعتاں جیڑی پڑھیاں نے بھی لمبیاں کر لا پر میں جلدی اس واسطے پڑھیاں نے کافر اے نہ سمجھن اے خبیب سولی تو ڈر کے نماز لمبی کر چکے ہیں یارو ہوتے صحابہ سولیات دے سامنے اے سنت چلی ہے تو میرے پیارے خبیب تو چلی ہے خبیب تو پہلے سولی تے بڑے چڑھے گئے پر کسے نے سولی چڑھن تو پہلے نماز دی خواہش نہیں کی تھی یہ نماز دی خواہش کی تھی تو میرے خبیب نے کی تھی یہ آؤ نماز دا تحفہ ایک دجا تحفہ نبی پاک نو اللہ پاک نے سورہ بقرہ دی آخری 2 آیتان دا تحفہ کیڑی سورت ہے سورہ بقرہ دی آخری 2 آیتاں آمن الرسول تو لے کے آخر تک یہ 2 آیتاں والا تحفہ اللہ نے معراج دی رات میرے نبی نو تحفہ دیتا ہے میرے آقا نے فرمایا
جیڑا ہر روز انہاں آیتاں نو پڑھدا ہے اون دے واسطے کافی ہو جان گیاں۔ بعض نے تے لکھیا ہے جیڑا رات نو یہ 2 آیتاں پڑھدا ہے ان دے واسطے انجے جی میں تہجد دی نماز پڑھ لی ہے۔ میرے آقا نے فرمایا جس گھر وچ 3 آیتاں قرآن دیاں سورہ بقرہ دی آخریاں پڑھی جان اوتھے شیطان جن ڈیرا نہیں لا سکدا، اوتھے شیطان اپنا ڈیرا نہیں لگائے گا، جن دا ڈیرا نہیں ہوئے گا۔ پڑھیا کرو میریو ماں میریو بہنوں قرآن پڑھیا کرو۔ آقا نو جو تیسرا تحفہ معراج دی رات اللہ نے دے کے بھیجے ہے، فرمایا میرے محبوبہ تیری امت والا مرد ہے یا عورت ہے جیڑا شرک کر کے میرے کو نہیں آئے گا میں ان دے سارے گناہ معاف کر چلا گا۔ جیڑا شرک کر کے نہیں جاندہ ان دے گناہ جتنے بھی ہون گے مرضی میرے رب دی ہے، چاہے تے گناہ تے پکڑ کر کے سزا دے دے، چاہے ان جی معاف کر کے جنت عطا فرما دے، لیکن شرک نہ کر کے گیا ہوئے۔ اس واسطے تنہی توبے تنہی بڑے پیارے توبے آج رب نالائد کر انشاءاللہ زندگی پر نماز پڑھاں گا، اور میں ایک قرآن دی سورہ بقرہ دی آخری 2 آیات میں ہر روز رات نو اپنے کار پڑھدا رہاں گا۔ انشاءاللہ پڑھدا تو رہ میری ماں میری بیٹی میری بہن، کار اے سورت دیاں آخری آیتاں پڑھن والا عمل تو بنا لے، انشاءاللہ شیطان دا تیرے تے اثر نہیں ہوئے گا، جن تیرے گھر کوئی شرارت نہیں کر سکے گا، جن تیرے گھر کوئی خون پانی دے چھٹے نہیں مار سکے گا۔ ان آیتاں نو پڑھن والا عمل تو جاری کر لے، اور اے بھی تہیہ کر اللہ جتنی دیر زندگی ہے میں تیری توحید نو اپناواں گا، شرک نہیں کراں گا۔ انشاءاللہ جدو تو توحید اپنائیں گا شرک تو دور ہوئے گا، اللہ تینو قیامت نو اپنی جنت دا حقدار بنا دے گا۔ اللہ کل دعا ہے اللہ جو تو اپنے نبی نو معراج دی رات تحفے دیتے او تحفے سانو اپنان دی توفیق عطا فرما۔ اے شرلیاں پٹاکے اے جو کچھ ہوندا ہے 27 رجب نو بھائیو اللہ نے تحفے اسمان تو نہیں بھیجے۔ میں پچھلے جمعے بھی عرض کیتا سی دین ہوئے جیڑا اسمان تو آوے تے جیڑا زمین تے بنے او دین ہوندا۔ اے شرلیاں پٹاکے 27ویں نو حلوہ پڑیاں ونڈنا اے جناب شرینیاں اے سب کچھ زمین تے بنے ہیں، مولویاں بنایا ہے، اسمانہ تو نہیں آیا۔ جو اسمانہ تو نہیں آیا او دین نہیں، جو زمین تے بنے جو اسمان تو آیا ہے او دین ہے، جو زمین تے تیار مولوی دی مرضی نال ہوئے او دین ہو سکدا۔ اس واسطے دین چھوٹا بھی عمل چھوٹا بھی ہوئے گا انشاءاللہ ان دا اجر زیادہ ہوئے گا۔ بدعت بڑی کرے گا ان دا گناہ بھی اتنا ہی بڑا ہوئے گا، بدعت چھوٹی کرے گا ان دا جرم بھی بہت بڑا ہوئے گا۔ اللہ سانو شرک تو بچائے بدعات تو بچائے، اللہ توحید اپنان دی توفیق دے، سنت اپنان دی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب